السلام علیکم سجنو تے بیلیو، طلحہ ساہی ولاگر تہاڈی خدمت چ حاضر آں جی۔ اللہ پاک دے کرم و فضل نال اج دا ولاگ کردے آں شروع۔ ولاگ کافی دناں بعد شروع کر رہے آں، کچھ مصروفیت کر کے تے کچھ بس معاملات ایسے سی کہ ولاگ نہیں بنا سکے۔ تے ہن توں انشاءاللہ ڈیلی ولاگ آیا کرے گا چینل تے، ٹھیک آ۔ تے طلحہ ساہی ولاگر دے نام تے ہی فیس بک تے، فیس بک پیج آ میرا، اوتھے وی ڈیلی ولاگ آیا کرے گا۔ تے اج مربعے آئے آں کافی دناں بعد، تے تہانوں سارا روٹین شیئر کراں گے۔ کنو ٹٹ رہے آ دیکھو، تے باغ تقریباً ویہلا ہون والا وا، کنو ختم ہو گئے آ۔ تے باقی انشاءاللہ اج گنڈھیاں دی گوڈی وی کرنی آ، اوہ وی تہانوں شیئر کراں گے تہاڈے نال۔ تے ولاگ بہت اچھا بننے والا، چینل سبسکرائب کر دیو، ویڈیو شیئر کر دیو، لائک کر دیو جی۔ چلدے آں جی فیر، کنو توڑدے پئے اوہ دکھاؤنے تہانوں۔ السلام علیکم۔ لو جی، پوڑی لگی آ، ویکھ لو۔ تے تڑائی ہو رہی آ، تولن ڈئے آ بندے کنو تازہ۔ دیکھ لو جی، کنو the size check کرو۔ سپیشل۔ ہاں، سپیشل۔ تازہ ٹٹ رہیا، بریک وی ہے، سارا کچھ مکس ہو رہیا وا ہن۔ ہاں جی۔ ایدھر روٹی کھا رہیا، تڑائی سویر دی لگی اے۔ سومن کنو توڑتی۔ او تہاڈی خیر، بڑا کنو توڑتا اج تاں۔ چلو جی۔ سومن توں تھلے کنو۔ چلو دوستو، چلدے آں اسیں دوسرے مربعے تے، اودھر ویکھدے آں چل کے، گنڈھیاں دی گوڈی وی ہونی آ تے پٹھے وی وڈھ ہونے اج۔ تے دیکھدے آں چل۔ پیاز نہیں کہنا، آپاں ہیگے پنجابی لوک، آپاں کہنے گنڈھے۔ بھائی کہہ رہیا وا کہ پیاز کہہ، تے میں کہہ رہیا پیاز نہیں کہنا، آپاں کہنے آ گنڈھے۔ آپاں ہیگے پنجابی لوک تے پنڈاں رہن والے، آپاں فیر پنجابی بولنی اے، کیونکہ آپاں نوں پنجابی بھرا دیکھدے آ۔ جی، جی۔ ہاں، اس کر کے۔ سجنو تے بیلیو، دوسرے مربعے پہنچ گئے آں۔ دھپ کافی تیز نکل آئی اے، بندے وڈھ رہے آ پٹھے۔ تے پتر وی ہیگا ای۔ دس نہیں اوہنے کہیا وی اوہدا ابا اے، منڈا اے۔ لو جی، پٹھے وڈھے جا رہے آ۔ اک بندہ ایدھر لگا وا، ریڑھی پٹھیاں دی وڈھنی آ، اس توں بعد فیر گوڈی کراں گے، ٹھیک آ نا۔ گنڈھیاں دی گوڈی شروع کرتی آ، بابا اکبر وی آ گیا وا، منڈے دوئے وی آؤن والے آ۔ گنڈھے ماشاءاللہ واہوا تگڑے ہو گئے آ ماشاءاللہ۔ کافی جگہ گھر دے کھان جوگے گنڈھے ہو جاندے آ ساڈے، ٹھیک آ نا۔ دیکھ سکدے او، بڑی محنت درکار ہوندی آ۔ لو جی سجنو تے بیلیو، پٹھے وڈھ ہو گئے آ، ریڑھی لے کے چل گئی آ تے گنڈھے وی گڈ ہو رہے آ۔ ایدھر ٹریکٹر ہل مار رہیا وا۔ ایدھر پٹھے ختم ہو گئے سیگے تے دوبارہ پٹھے بیجن لئی زمین تیار کیتی جا رہی آ، ویکھ لو۔ لو جی، گڈ ہو گئیاں تقریباً، دو چار کھیڑاں رہ گئیاں وا گنڈھیاں دیاں۔ تے چلو دوویں پیو پت وڈھ لو چھیتی۔ بیلیو، واپسی مربعے آ گئے آں باغ والے، ٹھیک آ۔ تے دھنیا دھنیا توڑنا وا کوئی، تے کوئی نا میتھی وغیرہ وڈھنی اے۔ تے بابا لین گیا وا داتی، تے وڈھدے آں فیر، تے کنو وی گھر واسطے توڑنے آ، تے کھانے آں نالے کنو۔ دھپ کافی تیز آ، ویکھو، دھپ انجوائے کردے آں، ٹھیک آ۔ ایہدے اندر آ گئے آں۔ امرود وی ماشاءاللہ کافی لگے آ، ویکھ سکدے او۔ روز تازہ، تازی سبزی، تازہ۔ تے باقی ایدھر انکل کٹائی کر رہے آ پودیاں دی۔ بڑے لگے ای اے۔ ہاں، لو جی، باغ دی کٹائی جاری آ۔ سوک سوک ساری کٹ دتی آ، ویکھو کہ ہن نواں پھل لگے گا، تیاریاں ہو رہیاں وا، گوڈی شوڈی تھلے ہو گئی آ تے کھاد پائی جائے گی فیر ایہناں نوں۔ اودھر انکل لگے آ جی۔ بندہ ویکھ لو، پودے دے وچ وڑیا پیا وا۔ کنو توڑ رہے آں اپنے جی گھر واسطے، ٹھیک آ، تے کھان لئی وی ماشاءاللہ بڑے مٹھے۔ ویکھو، بکریاں وی کنو کھا رہیاں وا۔ بندے تاں فیر کھاندے آ، تے ویکھ لو، بکریاں نوں وی کھوا رہے آ۔ عیشاں کراتیاں ہیں بندیاں نے۔ جیہڑے کنو کر جاندے آ کیرا، اوہ ایتھے جانوراں نوں پا دیندے لیا کے، خراب نہ ہون، چلو جانور کھا لیندے آ۔ باقی کنو اپنے ٹٹ گئے آ تے چلدے آں لے کے جی گھر نوں فیر، ٹھیک آ نا۔ لو جی سجنو تے بیلیو، مربعیوں آ گئے سیگے تے کنو شنو گھر دے آندے آ، ٹھیک آ۔ تے بندے وی پٹھے پُٹھے پا لئے آ، ٹھیک آ، کتر لئے سارے۔ نائی آیا ہویا وا اودھر خط شت کرن۔ تے بعد چوں تہانوں جی نہا دھو کے ملدے آں فیر تہانوں ٹھہر کے، کیونکہ فیر بچے لین جانے آ سکول دا، چھٹی the time وی ہون والا، ٹھیک آ۔ تے بیلیو، جھٹ جا کے پے گئے سیگے، آرام کیتا تے نہا وی نئیں ہویا ہجے۔ تے آہ تار لے کے آیا، ہولڈر لوا کے، ٹھیک آ، گھر رکھیا سیگا۔ تے رات نوں کھیلن دا پروگرام بنایا وا، جیہنوں اسیں بیڈمنٹن کہندے انگلش چ، تے پنجابی چ اسیں چڑی چھکا کہندے آں۔ تے ایتھے لائٹ اک ایکسٹرا لاؤنی آ حاطے وچ، رات نوں کھیلیا کرنا وا۔ تے اوہدے واسطے ذرا کوئی پنگا شنگا لین لگے آں۔ تار سوئچ وغیرہ لے کے آئے، ہن لاؤن لگے۔ گپ شپ چل رہی اے جھٹ ایتھے۔ حقہ چل رہیا وا، بابے بیٹھے آ، پی رہے آ۔ امید کردا دوستاں نوں اج دا ولاگ بہت اچھا لگا ہوئے گا۔ چینل نوں سبسکرائب کر دیو، ویڈیو نوں شیئر کر دیو، لائک کر دیو۔ اج انشاءاللہ تعالیٰ روٹین سیٹ ہو گئی اے آہستہ آہستہ، کل توں مزید سیٹ ہو جائے گی، ولاگ دے وچ بہتری آئے گی، ٹھیک آ۔ کوئی طبیعت وی سیٹ نئیں گی، نزلہ کافی ہویا وا۔ تے باقی اللہ خیر کرے، دعا کریو تے ویڈیو نوں لازمی شیئر کریو۔ تے طلحہ ساہی ولاگر دے نام توں فیس بک پیج آ، تے کل توں اوتھے وی ویڈیو آیا کری، ریلز وغیرہ میں اپلوڈ کر رہیا واں، ولاگ وی کل توں آؤنے شروع ہو جایا کرن گے، ٹھیک آ۔ اللہ تہاڈا حامی ناصر ہوئے۔ باقی جی سورج غروب ہو رہیا ماشاءاللہ، ویکھ لو درختاں دے پچھے بڑے خوبصورت مناظر آ۔